اساں ایہہ تاں زندگی دا بھائی جان اٹل فیصلہ ہے نا کہ کل من علیہا فان، ہر چیز نے فنا ہو جانا۔ جے رہنا ہے تے اللہ تے اللہ دے محبوب دا ناں رہنا، باقی سب مٹ جانا۔ سر جی، اللہ تے اللہ دے محبوب دا ناں اس توں رہنا ہے۔ اللہ حی وی ہے تے قیوم وی ہے، اوہ جیوندا وی ہے تے قائم وی رہنا ہے۔ ہر چیز مر جانا ہے، ہر چیز مٹ جانا ہے۔ محمد و آل محمد دا ناں رہنا ہے تے سوہنا خدا رہنا ہے۔ باقی ہر چیز اوہ مٹ جانی ہے۔ سر جی، اس بارے نا روایات وچ آندا ہے، پتہ ہے، اگلی گل وی سن لو شہاب الدین، اسی اللہ تے اللہ دے محبوب دا ذکر کیوں کریندے ہیں؟ جتھے اللہ تے اللہ دے محبوب دا ذکر ہوندا ہے نا، فرشتے آسماناں توں ٹر کے تھاں زمین تے آ ویندے۔ ایہہ حدیث پاک، گل کرن دا، آسماناں توں فرشتے، میرے کریم نے ارشاد فرمایا، اللہ سوہنا نوری ملائکہ نوں آہندا ہے، جاؤ زمین تے پھر ٹر آؤ۔ مولا، زمین تے ٹر ٹر کے کی کریے؟ فرمایا، ڈھونڈو انہاں تھاواں توں جتھے میرے تے میرے یار دا ذکر ہو رہیا۔ سوہنیا، ویکھ لئیو، رکھیا ہے بازار تے چاچا اکبر، بھائی جان چاوے دے گھر ذکر مصطفیٰ ہو رہیا۔ فرمایا، انج کرو، ہک ہک نہیں، دو دو، دوواں بندیاں نے، ہک دے سجے پاسے کھلو جاؤ تے ہک دے کھبے پاسے کھلو جاؤ۔ ایندا مطلب ایہہ ہویا، بڑے بھائی جان، جیہڑیاں حضور دے ذکر والیاں محفلاں نیں، ایہہ انسانی نالوں زیادہ روحانی تے نوری ہوندیاں۔ اسی بشری تے بھاؤ ہک بندہ ہے نا، تے نور والے چوہرے، بھلا اوہ کیویں؟ ہک سجے بیٹھا ہے، ہک کھبے بیٹھا ہے، تے دو جیہڑے آسماناں توں آئے بیٹھے۔ فیر کتنے ہو گئے؟ ہک بندے دے اگینسٹ چار بندے ہو گئے۔ ایہدا مطلب ہے اسی چار ہوندے آں، اوہ 16 ہوندے۔ تے جتھے نور والے ہوون، اوتھے دعاواں قبول ہوندیاں۔ سر جی، پتہ ہے کی ہوندا؟ مومن جدوں ہتھ چیندا ہے، مومن، مومن ہتھ چیندا ہے نا، تے دعا منگدا ہے، دعا ایہہ منگدا ہے، فرشتے آمین آہندے۔ تے سر جی، فیر اگلا بھائی جان منظر ایہہ بڑا کمال ہے، میرے پاک نبی دے ذکر دی برکت ہے۔ اللہ سوہنا فرماندا ہے، جیہڑے بندے آئے بیٹھے، میں اکثر حدیث بہت سنانا، ایہہ آئے بیٹھے نیں، منگدے کی؟ واہ واہ سوہنیا واہ، تیرا ناں لویے، تیرا ناں لویے، تیرے ناں دی وجہ توں فرشتیاں نوں پتہ تیری رضا کیا ہے۔ اقبال آکھیا نا، کی محمد سے وفا تو نے تو ہم تیرے ہیں، یہ جہاں چیز ہے کیا، لوح و قلم تیرے ہیں۔ جیہڑا سوہنے نال وفا کرے، رب آہندا میں تیرا۔ تے پترے دا رب ہی جاندا سی، رب سوہنے محمد دا کتنا نیڑے۔ جیہڑا اوندا ناں زبان آلا، جیہڑا اوندا ناں جپے، اوہ رب دا پیارا ہو جاوے۔ میں گل اپنے کول نہیں، قرآن فرماندا ہے، قل ان کنتم تحبون اللہ فاتبعونی یحببکم اللہ۔ محبوبا، انہاں نوں دسا کہ ایہہ میرے نیڑے ہونا چاہندے نا، پہلے تیرے نیڑے ہووے۔ تے کجھ جیہڑے ہن نا نویں نویں مولوی، انہاں دے فیر عقیدے وی نویں نویں۔ پلے نہ پاپڑی تے ایویں وتاں شہاب الدین آکھڑی۔ اوہ آہندے نے اللہ، مصطفیٰ دی ایڈی لوڑ نہیں، خدا نوں مناؤ۔ او میں آکھیا کملیا، جے پیو پتر دا سانگا سوڑا ہووے نا، پیو اس بندے نال نہیں راضی ہوندا جیندے نال اوندے پتر دی نہ بنے۔ ایویں گل ہے؟ میرے پتر نوں جو بندہ چنڈاں مارے، اوہنوں دھکے دیوے، اوہدی طبیعت خراب کرے، اوہنوں پریشان کرے، تے میں اس نال راضی ہوساں؟ ہرگز ہی نہیں راضی ہوندا۔ میں آکھنا، میرے پتر نال زیادتی کیتی، پہلوں معافی منگ۔ خدا دی عزت دی قسم ہے، اللہ بااولاد توں پاک ہے، اوہ جمن توں پاک ہے، اوہ جمیا جاون توں پاک ہے، پر ہک یار نال اتنا پیار آہندا ہے، آہندا ہے، یارا جے توں نہ ہوندو، کجھ وی نہ ہوندا۔ جدوں رب آہندا توں نہ ہوندو، کجھ نہیں ہوندا، تے بندہ کیوں آکھے؟ ساڈے کول سر پوڑیاں کوئی نہیں، بھائی جان، پوڑیاں کوئی نہیں کہ سدھی رکھی اللہ کول اپڑ گیا۔ ساڈے کول تاں ولی ہن۔ ولی صاحب دے صدقے دعا منگی، انہاں آکھیا، اللہ سوہنیا، ایہہ بندہ ٹھیک ہے، قبول چا کر۔ ولیاں دے صدقے سن لئی، جے ولیاں توں نہ کم اپڑیا تاں شاہ نجف مولا علی کول وگ گیا۔ تے مولا علی کول فیر کتے ٹلدی ہے۔ تے جے مولا علی زیادہ ٹھوک قرب دینا ہے، تے فیر تاجدار انبیاء محبوب خدا کول ٹر گیا۔ فرمایا، مجرم ہو تو منہ اشکوں سے بھگوتے ہوئے آؤ، آؤ آؤ در تواب پر روتے ہوئے آؤ۔ خدا نے بتایا ہے قرآن میں توبہ کا طریقہ، مجرم ہو تو یار کے در سے ہوتے ہوئے آؤ۔ اوہ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دا غلام آ نا، تے سر زنا کر بیٹھا۔ توجہ ہے نا جی؟ گناہگار ہو جانا ایہہ وڈی گل نہیں، انسان گناہگار ہوندا ہے۔ پر جیہڑا نا سوہنے دی رحمت توں ناامید ہو جانا، ایہہ وڈا گناہ۔ ناامید نہیں ہونا چاہیدا۔ گناہ کیتوس، آہندا، سوہنیا، میں زنا کر بیٹھا۔ میرے کریم اس پاسے بیٹھا تے میرے کریم انج منہ پھیر لیا۔ سامنے آ کے بہہ گیا۔ سوہنیا مینوں پاک کر، مینوں، طہرنی یا رسول اللہ، سوہنیا مینوں پاک کر، میں گناہ کر بیٹھا۔ میرے کریم نے ایتھے منہ پھیر لیا، اوہ فیر ایتھے آ گیا، فیر ایتھے آ گیا۔ جدوں چار واری آکھ لیا اس نا، تے میرے کریم نے فرمایا، میں تے تینوں اگنور کیتا، میں تاں ان سنی کیتی آہی، بھئی توں شاید چپ کر جاندو، اگر چپ کر جاندو تے رب نال معاملہ یا آپے ہی صلاح صلح کر لینے آ، پر ہن تو پاک ہونا ہے اس زندگی تے فیر آ جو گیا ہے۔ میرے کریم فرمایا، اینوں سنگسار کرو، یعنی پتھر مارے جاندے ہن زانی۔ زانی دو قسم دیاں سزاواں ہوندیاں۔ اک شادی شدہ زانی دی سزا ہور ہے، تے کوارے زانی دی سزا ہور ہے۔ سنگسار جدوں کیتا گیا، مسلم شریف دی حدیث پاک، اوہ بندہ مر گیا۔ جدوں باہر اوہنوں پتھر مارے جا رہے ہن نا، مدینے والا مسجد نبی قبلہ اس پاسے ٹرے، ایں بے چینی دے عالم ہے۔ جدوں بندے نوں بے چینی ہوندی ہے، اوہنوں چین نہیں ہوندا۔ کدے نہیں ٹردا، ایں ٹردا، کدے گھاپر مٹے۔ میرے کریم اکھاں دیاں عثمان کرام وچ اتھرو بھی ہے۔ کعبے دے رب دی قسم ہے، میں جتنا پڑھیا نا، امت دے وچ جتنے بھی انبیاء آئے نا، سارے نبی اکٹھے کر لو، اتنے اپنی امت واسطے نہیں رنے جتنا حسین دا نانا ساڈے واسطے رنا۔ سر جی، اسی مدینے والے نال کیوں نہ پیار کریے؟ اوہدی آمد تے کیوں نہ جشن منائیے؟ تے کیوں نہ آکھیے نور والا آیا، اور جیہڑا نہ آؤندیاں سانوں بھلیا، نہ جاندیاں بھلیا، نہ وچکار وچ بھلیا، نہ قبر وچ بھلیا، نہ حشر وچ بھلیا، نہ عرشاں تے بھلیا تے نہ فرشاں تے بھلیا۔ دسو نا یار، ایہہ سوال تے بندا، میں اپنے آپ توں بھائی جان پچھاں، میں کیوں نہ مدینے والے نال پیار کراں؟ جے ساری زندگی، اوہ گل تاں لمی ہے نا بھائی جان، ایہہ مکا کے اگلی کرنا میں۔ میری مکہ دے غلامو، جدوں میرے پاک نبی رنے نا، تے غلام عرض کیتا، سوہنیا، سزا وی تاں آپ دتی آہی۔ فرمایا، اوہ سزا دا اعتراف کیتا، اس اپنے آپ نوں پاک کرنا چاہندا۔ تے میرے کریم آقا دا غلام آہدا، سوہنیا، گناہگار جو ہاں۔ فرمایا، خبردار، ہن نہ آکھیں اوہنوں گناہگار۔ ہن نہ اوہنوں آکھیں گناہگار، اوہ اپنی سزا بھوگ چکیا ہے۔ تے میری گل سنو، تسی آہندے ہو اللہ اوہدی سنی ہوسی یا نہ سنی ہوسی، اوہدی معافی قبول ہوئی ہوسی یا نہ ہوئی ہوسی، میں اپنی ساری امت دے وچ اوہدی معافی ونڈاں، پھر وی اوہدی معافی بچ پینی۔ گل دی سمجھ آئی ہے؟ باؤ، میں اپنی امت دے سارے گناہگاراں دے وچ واعظ بن مالک، واعظ بن مالک دی توبہ معافی نوں ونڈاں نا، پھر وی میرے ماعز دی توبہ بچ گئی۔ اتنا کریم دا غلام ہے۔ جیویں میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، میرے بلال نوں کالا نہ آکھو۔ ایہہ کالا بڑا کرماں والا ہے۔ گھبرنا نہیں نا چاہیے، کالا بڑا کرماں والا۔ سوہنیا، اوہ کیویں؟ فرمایا، ایہدے کالے رنگ دی ڈیمانڈ ہی بڑی۔ سوہنیا، کیویں؟ فرمایا، دیہاڑے قیامت دے اللہ سوہنا حوراں نوں ہور حسین بنانا، ہور سوہنیاں بنانا۔ بندہ یا زنانی چٹی کھمب ہووے نا، تے نال ہی اک سوہنا تل سوہنی جگہ تے لگ جاوے، تے پھر چساں۔ ہاں، اب میں سمجھا تیرے لب پہ تل کا مطلب، دولت عشق پہ اک درماں بکھا رکھا۔ اللہ نے اوہ تل، بلال دا بلالی رنگ تھوڑا تھوڑا لے کے ہر حور نوں عطا فرمانا ہے۔ سر سوہنے دی نسبت دا عالم ویکھو نا، بندہ چنگیاں دا ہووے نا نوکر، اوہدیاں ٹوراں بن جاندیاں۔ میرے پاک نبی گئے نا جی معراج تے، بہت سوہنا، تے حوراں دی ملکہ، حوراں دی ملکہ عرض کردی ہے، لجپالا، مینوں وی کجھ دینا ای، توں لجپال ہے کریم۔ لوک تاں آہندے نا نبی کجھ نہیں دے سکدا۔ میں کہیا نبی توڑ اللہ دے کول جاوے نا جنتاں دے وچ وی، تے پھر وی کوئی منگے تے سوہنا اوتھے وی دیندا، ایتھے دا عالم تے خدا ہی جاندا۔ اوہ کملا ٹبورے شہاب الدین جیہڑا آہندا نبی کجھ نہیں دے سکدا، نبی خدا وی دتا، نبی قرآن وی دتا، نبی رحمان وی دتا، نبی سیرت وی دتی، نبی صورت وی دتی، نبی ماں نوں جنت قدماں چ وی دتی، نبی پیو دی رضا وچ رب دی رضا وی دتی، نبی نکے بھرا نال پیار کرن دا رتبہ دتا، نبی وڈے بھرا دا حیا کرن دا رتبہ دتا، نبی دو دھیاں دے پیو نوں جنت دا رتبہ دتا۔ ہور کی چاہیے؟ دسو نا، کیہڑا بندہ ہے جنوں نبی نہیں دتا؟ او سر جی، چٹے وال سرے داڑھی وچ آ گئے۔ فرمایا، ایندا احترام کریا ہے۔ سوہنیا، کیویں؟ فرمایا، اس بڈھڑے دا تاں حیا خدا وی کردا ہے، مصطفیٰ وی، فرشتے، توں کیوں نہیں کردا؟ سبحان اللہ۔ اج اک بڈھے بابے توں پچھیا جاوے، بابا دس، تیرے اتے مدینے والا دا کرم ہے یا نہیں؟ جے بابا ہویا نا سیانا، تے آکھنا، بھاویں سوٹی ٹیکدا ونام نا، کرم حسین دے نانے دا۔ ساری زندگی گناہ کیتے، شکل اوہا لئی ونا۔ ساری زندگی برائیاں کیتیاں، شکل اوہ تے شکلاں وی سلامت ہن تے زہرا دے بابے دے صدقے سلامت۔ تے بھلا میں گل کردا پیاں مدینے والے دے پیار دی نا، آخری گل کر کے میں اجازت چاہواں۔ ہک آیت اتری، ڈھیر سوہنا۔ بھئی میں جیہڑے گناہگار ہن نا، انہاں نوں جہنم دا ایندھن بنانا۔ جہنم دا ایندھن کیویں؟ آ لکڑیاں پئیاں، اسی تندور بالن واسطے نا سڑیاں لکڑی نوں تندورے سٹنے آں، اگ لینے آں۔ ایہہ لکڑیاں کی نوں؟ ایہہ ایندھن ہن۔ ایویں جہنم دا ایندھن کالے پتھر تے گناہگار بندے، انہاں تے جہنم دا عذاب ہونا۔ اوہ جیویں اتھے لکڑیاں سڑدے نیں، اوویں گناہگاراں سڑنا۔ ایہہ جدوں آیت آئی نا، تے میرے کریم آقا نوں گھابر، میرے کریم نوں بے چینی، میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نوں چین نہیں آندا۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم دے غلام ابو ہریرہ کہندے نیں، سوہنا ڈیگری نے ڈیگر دی نماز پڑھ کے نا تے ٹر وگیا۔ کلا کلا ٹر وگیا، ہک دور، مدینہ توں دور گھر آئے۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے اوتھے ڈیرہ لایا۔ مغرب تے وی سوہنا نظر نہ آیا، عشاء تے وی نظر نہ آیا، فجر وی نظر، دو توں تن دیہاڑیاں لگ گئیاں۔ صحابہ بے چین، بے قرار، بھئی سوہنا کدے گیا، جنہاں دا جھٹ نہ لبھدا۔ او میں ویکھاں میرا یار نہ ویکھے، جے میں ویکھاں او ویکھے، قد میں تتڑی دے ایڈے اچے لیکھے کہ او سوہنا مینوں ویکھن تے ویکھے۔ سائیں غلام فریدا، او تاں تیرے اندر وسدا، تینوں ایویں پین بھلیندے۔ تے او کسے عاشق آکھیا، اچیاں لمیاں لال کھجوراں تے پتر جنہاں دے ساوے، جس دم نال پریت اساڈی، ساکوں او دم نظر نہ آوے۔ گلیاں کوچے اجاڑ ڈسیون تے ویہڑا وڈھ وڈھ کھاوے۔ سائیں غلام فریدا، اوتھے کی وسنا جتھے یار نظر نہ آوے۔ صحابہ وی ایہہ عرض کیتی، صحابہ وی ایہہ عرض کیتی بھئی جتھے سوہنا وسے، ساڈا گزارا، بولو بولو، ساڈا گزارا نہیں ہوندا، ساڈا گزارا، بول نا یار، گزارا نہیں ہوندا جتھے سوہنا نظر نہ آوے۔ او سر جی، نظر دا بھائی جان عالم اے کہ جیہڑا ہک واری ویکھے توڑ جنت جاوے۔ سبحان اللہ۔ میرے کریم نے فرمایا، جیں مینوں ڈٹھا، او جنتی، تے جیں میرے ڈٹھے ہوئے نوں ڈٹھا، او وی جنتی۔ فیضان ہے یا نہیں؟ سبحان اللہ۔ اکبر بھائی، جیں سوہنے نوں ویکھیا نا، او جنتی۔ ویکھن والا بلال مصطفیٰ نوں لالا جی ویکھیا، بلال جنتی، تے جیں بلال نوں اگوں ویکھیا، او وی جنتی۔ میرے پاک نبی تے نوکراں تے انج دے رنگ چاڑھے، نوکراں نوں ویکھن والا جنتی بن جاوے، تے جیں امام الانبیاء نوں جھولی اچ سوایا، اس ابوبکر دا عالم کی ہوسی؟ بولدے نہیں میرے بھرا۔ سبحان اللہ۔ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم اس باہو غار دے وچ چلے گئے۔ ہن صحابہ ڈھونڈدے تے ڈھونڈن لگے، ایسی وقت کوئی نہ سکتا۔ پڑھے لکھے بیٹھے، ڈھونڈن لگیا وقت خوشبو دسدی اے، ٹھہرے تھے تم جس پیڑ کے سائے تلے، آج بھی اس پیڑ کا سایہ مہکتا ہے۔ میرا سوہنا، قدموں میں جبیں کو رہنے دو، چہرے کا تصور مشکل ہے، جب چاند سے بڑھ کر ہے ایڑی، رخسار کا عالم کیا ہے۔ اعلیٰ حضرت آہندا اے، جیندیاں ایڑیاں جیہڑیاں نا، ایڑیاں، ایدوں میرے لو ویکھ، جیندیاں اڈیاں چند توں سوہنیاں، اوندا رخ کیڈا سوہنا ہوسی۔ سبحان اللہ۔ کسے عاشق آکھیا، کنا سوہنا رب سوہنے نوں بنایا تے سوہنیا۔ پڑھو، پڑھو یار، کنا سوہنا رب سوہنے نوں بنایا تے سوہنے ورگا نہ سوہنا کوئی آیا تے سوہنیا۔ او نا میلاد شریف نیڑے آ رہیا اے۔ ایہہ فیملی جیہڑی اے نا میری اپنی گھر دی، ذاتی فیملی، بھرا نیں دوویں میرے۔ ٹھیک اے نا، ایتھے زور نہیں لگدا۔ ہاں، لینا اے لیکن نہ وی لگے تاں لینا۔ توجہ، گج کے سبحان اللہ۔ سبحان اللہ۔ یار، آکھن میں دل نال پڑھدا۔ سبحان اللہ۔ سر بھاؤ، ایہہ میلاد شریف وی نیڑے اے، میلاد شریف نیڑے۔ حضرت اماں حلیمہ جدوں سوہنے نوں لے کے گئی آہی نا، 17 دائیاں۔ کتنیاں جی؟ 17 باہو دائیاں۔ جدوں پتہ لگا نا، گوانڈھن ویکھیا، بھئی جس گھر وچ روشنی ہوندی کہ ساری رات دیوا بلدا۔ او اگلے دن آ گئی، اس آکھیا، "دیوا کدوں بالیا؟" اس آکھیا، "میں جدوں دا سوہنا آیا، دیوے ہوراں نوں بھن چھڈیا۔ دیوے ہوراں نوں اجازتاں دے چھڈیاں، سوہنا ساری رات بکدا اے۔" او جدوں او سوانیاں کول گلاں نکلدیاں، او ساریاں صلاح کیتیاں، "ایہہ حلیمہ ایڈی امیر کدوں ہو گئی؟ اگے لبھدا کوئی نہ، تے ہن مکدا کوئی نہ۔" او جیہڑیاں پچھڑ بکریاں ہن، او وی دودھ دیون لگ پئیاں۔ جیہڑیاں ویوکیاں ہوئیاں ہن، او وی کیہڑیاں آ گئیاں جی؟ دودھ دیون لگ پئیاں۔ بہرحال جی، ایہہ معاملہ لما۔ ہن پتہ کی آکھیا؟ اسی 17 جیہڑیاں، کنہاں کنہاں کول دو وی بچے ہن تے کنہاں کول ہک ہے، تے سارے چودھریاں دے ہن۔ ایہہ اماں حلیمہ انہاں بچیاں نوں پالدیاں اسی وی آں۔ پالدیاں اسی آں، جیہڑے چار آنے اوہ دیسن، اوہ وی توں لے لویں۔ پر ان کر دیہاڑی دے وچ نا اٹھ پار آ سوہنا سانوں چاہیے۔ اٹھ پار فلانی رکھ لیسی، اٹھ پار فلانی، اگے ہر دن وچ ونڈیندا جاسی۔ اس آکھیا، تسی ایہہ گل کردے ہو مال دی، تسی گل کردے ہو مال دی، مینوں مال نہیں چاہیدا، مینوں آمنہ دا لال چاہیدا۔ مال نوں میں کی کرنا؟ توجہ ہے یا نہیں؟ ہاں، امام بوصیری کہندے نیں، ہک دائی تاں آکھیا، میرے کول ترے بکریاں، ہک گھوڑی، ہک اونٹھنی، سارے لے لے، مینوں چا دے۔ اس آکھیا، کیوں نہ تینوں دے چھڈاں، تے او وی زہرا دا بابا، کعبے دا کعبہ ہے، دیون والا نہیں ہے، لون والا ہے۔ اینوں نہیں دینا۔ اللہ اکبر۔ کدی موقع ملیا تے واقعہ وی عرض کرساں۔ میرے کریم آقا، چاڑھے کھاں، میرے کریم آقا چلدے چلدے غار وچ تشریف لے گئے۔ صحابہ نوں ہن فکر لگ گئی بھئی سوہنا کدے گیا۔ اللہ اکبر، کہ کریم کدے گئے، مہربان کدے گئے۔ صحابہ ڈھونڈدے کردے، پچھدے کردے، ایں پہاڑی تلے چلے تے علماء فرماندے نیں، ڈھونڈنا نہ، اپنا خوشبوواں دسدیاں۔ خوشبو سنگھدے سنگھدے وگ گئے۔ حضرت عمر فاروق اگے لگا، ابو بکر، علی، عثمان، سارے میرے پاک نبی دے غلام پچھے پچھے۔ اوتھے ہک نا چھیڑو ودا، ایالی، بکریاں چاردا ودا۔ اس توں عمر پچھیا، او جنیا، آہندا، ہاں جی، ساڈا سوہنا نہیں ڈٹھا؟ اس آکھیا، بھاؤ، میں چھیڑو بندہ، مینوں نہیں پتا تہاڈے سوہنے دی کی نشانی۔ امیر المومنین، خلیفۃ المسلمین، حضرت عمر فاروق آہندا، جیہڑا بولے تے قرآن بنے، جیہڑا ٹرے تے قرآن بنے، جیہڑا بہوے تے قرآن بنے، جیہڑا بولے تے منہ وچوں نور نکلے، اور جیہڑا چلے تے رب قرآن بناوے، جیہڑا ہتھ چاوے تے چن نوں قدماں وچ بلاوے، او سوہنے دیاں نشانیاں۔ اس آکھیا، نشانیاں تے بڑیاں کمال دیاں نیں، اجے ویکھیا نہیں، پر حیرانگی اس گل دی ہے، اس غار وچوں کسے دے روون دی آواز آندی ہے، آواز بڑی باکمال ہے۔ دل کردا سندا ہی رہوے۔ میں تینوں دساں، جدوں دا تریا دن ہو گیا ہے، ایہہ سوہنا کوئی روون والا جدوں زاری کردا ہے نا، سرکار بنا لطف عطا کون کرے گا، امت لئی رو رو کے دعا کون کرے گا۔ قربان جاواں، میریاں بکریاں نہ چردیاں، نہ پھردیاں، غار دے بوہے تے آ کے اوہنوں سندیاں۔ تے دودھ اگے نال وی چوکھا دیندیاں، دودھ اگے نال وی چوکھا دیندیاں۔ اتنے اوہدے آواز وچ کمال ہے، مینوں نہیں پتا ایہو سوہنا تہاڈا ہے یا کوئی ہور ہے۔ تے آپ نے فرمایا، اوہی تاں ساڈا سوہنا ہے، جیہدے نال جانور وی پیار کرے، چرند وی پیار کرے، شجر وی پیار کرے، حجر وی پیار کرے تے خود رحمان وی پیار کرے تے اللہ دا قرآن وی پیار کرے۔ حضرت ابوبکر صدیق، عمر فاروق اندر وڑے تے سوہنا نوکیلے پتھر تے سرِ نور رکھ کے رووے پیا۔ یا رسول اللہ صلی اللہ علیہ وسلم، کس چیز نے تہانوں رلایا؟ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم نے فرمایا، ابوبکر، عمر، عثمان، علی، اج میری امت دی گناہگاری دا معاملہ۔ میں اج سجدے توں اتھاں تائیں سر نہیں چینا جتھاں تائیں رب میری امت دی بخشش نہ کرے۔ اللہ اکبر کبیرا۔ قربان جاواں سوہنیا، ساڈیاں زندگیاں قربان تیرے نال ایویں پاک۔ حضرت ابراہیم علیہ السلام اللہ دی بارگاہ چ عرض کرنی، اللہ سوہنیا، جیہڑے چنگے نیں او میرے کھاتے چ پا دے، جیہڑے مندے نیں، مندیاں دی گناہگاری جانے، تیرا عذاب جانے، جہنم جانے۔ خدا دی عزت دی قسم ہے، ہر نبی آکھیا، سوہنیا، مندیاں نوں کٹ مار، ایہہ آکھے جو نہ لگدے۔ تے اللہ دی بارگاہ سوہنے کی کرنا ہے؟ آکھنا ہے، سوہنیا، چنگے توں لے لے، مندے مینوں دے۔ ہیں؟ ایڈا نبی گناہگاراں نوں سینے نال لایا۔ ہاں؟ اور گناہگار، ہر نبی نے نیکوکاراں نوں سینے نال لایا، ساڈے نبی گناہگاراں نوں سینے نال لایا۔ روزِ محشر میرے پاک نبی جدوں اپنا جہنم والا بوہا کھلنا ہے نا، تے کریم نے پگڑی مبارک لاہ لینی، دستار مبارک لاہ لینی ہے، زلف مبارک بہو کھل جانی۔ اوتھے گرد و غبار چلنی ہے۔ گرد و غبار نے زلف نوں چومن واسطے حاضر خدمت ہو جانا۔ میرے کریم نے اکھاں مبارک، چشمان کرم وچ اتھرو ہونے۔ سوہنے اللہ دی بارگاہ سجدہ کرنا ہے۔ تے سجدہ ایندا سر نہیں چھینا۔ رب فرمانا، ارفع رأسک یا محمد، سوہنیا ہن سر چا، گناہگاراں نوں بخشوا۔ توں منگدا جا، میں دیندا جاساں۔ میرے کریم فرمایا، میں جنت وچ اتن تائیں پیر نہیں رکھنا، جتن تائیں اپنا آخری غلام جہنم وچوں کڈھ کے جنت نہیں واڑ لیندا۔ بس یار، باؤ سن، جیڈے وی رشتے دار لگدے لیندے ہوون نا، پیارے ہوون نا، اصغر بھائی، اوکھے ویلے کسے نہ کسے وقت چھڈ ہی جاندے۔ پر جے اوکھے ویلے وی سینے نال لینا، اوہنوں ہی تو حسین دا نانا آہندے۔ تو شاہ دو عالم کا گدا ہے کہ نہیں ہے، فطرت میں تیری ذوق وفا ہے کہ نہیں ہے، یہ سوچ کہ تیرا رزق آتا ہے کہاں سے، سرکار کی نسبت کا صلہ ہے کہ نہیں؟ ہاں؟ ایہہ سرکار دی نسبت دا سر صلہ ہے۔ ساتھ مہربانیاں ہوندیاں پیاں۔ ابوبکر عرض کردا ہے، سوہنیا، مینوں گھر والی نیکی تے بڑا مان ہے۔ سوہنیا، میرے نامہ اعمال وچ اگر کوئی قیمتی نیکی ہے نا، اوہ میری گھر والی نیکی۔ جدوں سپ دے منہ وچ ہڈیاں رکھیاں، تیرے اتے جان واری، وہ جو پہلوئے محمد میں دربار بنا ہے، قرآن یہ کہتا ہے وہی یار بنا ہے، وہ تین میں شامل پھر چار بنا ہے، وہی بعد محمد کے سردار بنا ہے۔ جا کھول کتابیں، تحقیق یہ کہے گی، تو جو بھی کہے دنیا انہیں صدیق کہے گی۔ ہیں؟ جیہڑا سپ اگے بن دیوار کھلووے۔ ہاں؟ رج رج ویکھے یار دا مکھ، نہ اکھیاں دا پیٹ دھووے۔ اللہ اکبر کبیرا۔ اللہ سوہنیا، میرے سب کجھ ہووے، میرے یار نوں کجھ ہو نہ جاوے۔ اللہ اکبر کبیرا۔ میرے کریم عرض کردا، سوہنیا، میں اوہ نیکی وی دینا۔ عمر کہندا، سوہنیا، میں وی ساری زندگی دیاں نیکیاں۔ مولا علی کہندے، میں وی سوہنیا ساری زندگی دیاں نیکیاں۔ جدوں حساب کتاب ہوسی، اسی سارے نیکیاں تیرے امت دے گناہ والے پلڑے چ رکھ چھڈساں۔ سوہنیا، سر چا، مکھ وکھا، اسی بے چین تے بے چین ہاں، بے قرار ہاں۔ سوہنا جدوں رنا، بلال کہندے، سارے غلام زارو قطار حال حال کر دتی۔ تے ساڈا سوہنا نبی روندا پیا۔ کیندے واسطے؟ امت دے غم وچ۔ ایدھر سلمان فارسی، میرے سوہنے نبی دا بڈھا صحابی، داڑھی مبارک سفید، ایتن تے سفید وال، ہاں، شانیاں تک سفید وال، سوہنی عمامہ شریف بنھیا، بڑے سوہنے بڈھڑے، پتہ نہیں 320 سال عمر پائی ہے۔ اہل بیت دا میں دساں کہ انہاں نے زہرا پاک دی کیویں ڈیوٹی کیتی۔ ہن میں، کیونکہ میرے کول ٹائم کم ہے، میٹنگ توں میں لیٹ ہو رہیا۔ اوہ کہندے نیں، ابوبکر دے موڈھے تے ہتھ رکھ کے علی ال اشارہ کر کے آکھیا، ابوبکر، علی نوں آکھ زہرا نوں بلاوے۔ اللہ اکبر کبیرا۔ بٹتا ہے کائنات میں صدقہ بتول کا، نبیوں کا تاجدار ہے بابا بتول کا۔ میری اماں جان بھی ان کی کنیز ہے، میرا باپ دادا بھی منگتا بتول کا۔ جو بھی در بتول کے منگتوں میں آ گیا، سمجھو رسول خدا کی نظروں میں آ گیا۔ نازاں ہوں اپنے مقدر پہ، دامن مصطفیٰ کی آل کا ہاتھوں میں آ گیا۔ کائنات دے وچ سانے کھاں دھیاں ہور وی بڑیاں بڑیاں، کائنات دے وچ ماواں ہور وی بڑیاں بڑیاں، کائنات دے وچ بڑے بھائی جان، اللہ نورانی چہرہ سلامت رکھے، بیویاں ہور وی بڑیاں بڑیاں، پر زہرا ورگی نہ کوئی دھی ہے، بولیا ہے، بولیا ہے۔ زہرا ورگی نہ کوئی ماں ہے، زہرا ورگی نہ کوئی بیوی ہے، تے زہرا ورگی نہ کوئی خاتون ہے، تے نہ زہرا ورگی کوئی نساء ہے۔ اوندی ہر ادا سنت مصطفیٰ ہے۔ ہاں؟ اللہ اکبر۔ ایسی دھی، اسی تے دھیاں دا قدر ہی نہیں جاندے، گلاں لمیاں ہوندیاں پیاں۔ تہاڈے رنگے محبت والے بندے، دل ہی نہیں کردا بندہ گفتگو چھڈے۔ ایسی دھی، اسی تے دھیاں نوں اجے قدر تھوڑا دینے آں نا۔ عائشہ صدیقہ کہندیاں، جدوں زہرا آندیاں، سوہنا اپنی جگہ چھڈ دیندا۔ پنج کم مدینے والا کردا، حصول برکت واسطے اجازت چاہواں۔ کتنے کم بھائی جان؟ پنج۔ پنج کم۔ پہلا، سوہنا اپنی نشست چھڈدا۔ دوآ کم، سوہنا ترے قدم اگے چلدا۔ زہرا نوں ویکھ کے سوہنا فرمیندا، زہرا فداک امی و ابی، تیرے اتے میری امی وی قربان تے ابا وی قربان۔ میں سر ایہہ گل جدوں میرے ذہن وچ آندی ہے نا، ایویں بندہ خیال وچ سوچدا ہے، صدقے جس تے کل جہان قربان ہے، اوہ محمد مصطفیٰ ہے، تے محمد مصطفیٰ دا کل جہان جس تے قربان ہے، اوہ حسنین دی ماں ہے۔ ہائے، اللہ اکبر کبیرا۔ اوہ کعبے دے آہندے، رب دی قسم اے، مسلم شریف دی حدیث پاک، نہ ہووے میں مجرم۔ میرے کریم آقا جدوں اللہ دی بارگاہ چ گئے، رب فرمایا، قف یا محمد، إن ربک یصلی، سوہنیا توں کھلو، میں آپ ٹر کے آندا پیا تینوں لین۔ سبحان اللہ۔ جینوں ٹر کے خود خدا لین آوے، اوہنوں مصطفیٰ آہندے نیں، تے مصطفیٰ جینوں خود ٹر کے لین جاوے، اوہنوں زہرا آہندے۔ سبحان اللہ۔ اس حسین ورگا کون ہووے جس دی باہو آمد تے نبیاں دیاں دھوناں۔ رب فرماوے، آ اہل محشر، آدم وی وچے، عیسیٰ پاک وی وچے، موسیٰ پاک وی وچے، زکریا پاک وی وچے، ہاں، داؤد پاک وی وچے، حسن دا بادشاہ وی وچے، کل نبی سارے۔ رب فرماوے، سر نواؤ، دھون جھکاؤ، محمد دی دھی آ رہی ہے۔ اللہ اکبر کبیرا۔ تو زہرا پاک آون، میرا پاک نبی پہلے اپنی نشست چھڈے، دو قدم چلے، فرماوے، زہرا، تیرے اُتے امی ابا قربان۔ اللہ اکبر کبیرا۔ کریا کم مصطفیٰ زہرا دا بازو پکڑن، متھا سر مبارک چمن، چم کے اپنی تھاں تے بہاون۔ نہیں، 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 نہیں۔ کائنات وچ اصغر بھائی، سوہنے توں، اکبر بھائی، سوہنے توں عزتاں ودھ کسے دیاں ہے نہیں نا۔ یا خدا دیاں یا مصطفیٰ دیاں۔ توں تے میں ڈھیر عزتاں والے ہاں۔ عزتاں دا بادشاہ دھی نوں عزت دے۔ ایتھے جیہڑا نا پیر ہووے نا کامل، تے اوہدی اولاد نفٹ وی ہووے، آہندے نیں ہو جانے، فیر انہاں دی حال ہے، حیا کر چھڑیے، حیا کر چھڑیے۔ توں حیا کیوں نہیں کردا اس زہرا دا، جیہڑی مصطفیٰ دی قائم مقام ہے؟ سبحان اللہ۔ او بظاہر میرے مصطفیٰ نے کسے نوں، بظاہر مصطفیٰ نے اپنی تھاں تے کسے نوں نہیں بہایا۔ جملہ بڑا ڈاڈھا ہے۔ میں ہن گفتگو سمیٹاں، بھائی جان، توجہ ہے؟ میرے کریم آقا صلی اللہ علیہ وسلم اجے سجدے چ روندے پئے نیں۔ علی گھر ٹر گئے، سلیمان نال ہے۔ فرمایا، زہرا، جی علی۔ چادر لے لا، حسن تے حسین نوں وی نال لے لا۔ سبحان اللہ۔ ہائے ہائے۔ سبحان اللہ۔ حسن، کائنات وچ بڑے اچے شہزادے نیں، جنہاں دا ناں حسن تے حسین۔ انہاں ورگا کوئی ہویا ہی کوئی۔ حسین او بادشاہ ہے، سر دے کے وی آہندا ہے، نانا، تیرا دین بچ جاوے، ساڈا تیرا اسلام بچ جاوے۔ سبحان اللہ۔ کائنات وچ حسین ورگا کوئی نہیں۔ نبیاں رسولاں توں بعد حسین ورگا۔ حسین جنت دا بادشاہ، حسین آل رسول لکھ لے دل دی تختی دے تخت اُتے، حسین دا کوئی اصول لکھ لے، زمین بدلے، زمانہ بدلے، میخانہ بدلے، ساقی بدلے، پر حق نہ بدلے، حسین لکھ لے۔ حسین واسطے۔ حسن حسین وی نال لے لے، زہرا پاک پہنچ گئیاں۔ جدوں کریم نوں ویکھن، سیدہ پاک اپنے ابے نال پیار ہی بڑا کردیاں۔ اے جیہڑی ہر دھی پیو تے واری جاندی ہے نا، پیو نوں اوکھا ویکھ کے پریشان ہو جاندی ہے۔ او سیدہ زہرا دا شکریہ ادا کرے۔ حسین دی چادر تطہیر دا فیضان ہے۔ اج دھی پیو نوں پریشانی وچ ویکھے تے تڑپ جاندی۔ جدوں تڑپدی ہے، پتہ لگدا ہے زہرا دی خیرات ملی ہوئی ہے۔ اللہ، اونج وی دھیاں نمانا مال ہوندیاں۔ ہوندیاں جے نہیں؟ جس تے دھیاں روز توں پچھ۔ دھی دی کی سر دی گھر دھی جم پوے نا، پیو بسم اللہ پڑھ کے دھی نوں سینے نال لیندا ہے، پر پریشانی تے سنائی ہوندی ہے کہ اگاں پتہ نہیں ہوندا کیویں دا متھا لگسی۔ ماں پیو متھے توں ڈردے نیں، مگر میں اللہ نے رزق دا ذمہ چایا، سکی سنی یار پیو اپنی دھی نوں کھوے۔ سب دھیاں اونج وی سچا رشتہ ہے۔ سچا نہ ہوندا، مدینے والے کیوں فرمانا، جیں دو دھیاں نوں پالیا، دو دھیاں نوں پالیا، جیں ضرورتاں پوریاں کیتیاں، پھر ٹانگے نال لایا، اینج محمد دے نال جڑ کے جنت دے وچ جاسی۔ سبحان اللہ۔ او بہوں ڈاڈھے رنے۔ او جیہڑے اگے دھیاں نوں باہر وی چھڈیندے آ، آہندے ساڈی بےعزتی ہوندی ہے۔ او کھلو کے آہندا، سوہنیا، میرے کول تاں ہک ہے۔ سوہنے فرمایا، ہک ہے، توں ہک دی تاج کر، پھر وی توں جنتی ہے۔ ہاں؟ اگر بدلیا یا نہ بدلیا؟ اج او دھی توں پچھ، ایندا تو میرے پیو سر چمدا۔ دس عزت کیویں ملی گئی؟ تے ہو سکنا ہے، بھلا ہووے مدینے والے دی آل دا، بھلا ہووے مدینے والے دا، جیہڑا سوہنا اٹھ کے زہرا دا سر چم کے اپنی تھاں تے بہا کے مینوں عزتاں دے گیا۔ سکا پیو آ، سکا بھرا، اپنے ہتھاں نال چوندیاں دب چھڈدے آں۔ جے سوہنا نہ ہوندا تے مینوں عزتاں کیویں دینی؟ زہرا پاک عرض کیتی، بابا، سجدے توں سر چا لو، یا رسول اللہ، سجدے توں سر چا لو۔ فرمایا، زہرا، اج میری امت دی گل اے، اج میری امت دی بخشش، میں اتن تائیں سر نہیں چینا جتن تائیں رب نے اعلان نہیں کرنا۔ سوہنیا، تیری امت بخشی۔ زہرا پاک رنیاں، پھر پیو نوں تکلیف اے، زہرا پاک پھر رنیاں، زہرا پاک پھر رنیاں۔ سیدزادی مصطفیٰ دے وصال توں بعد 6 مہینے جیندی رہی۔ بہو، جس دھی دا پیو مر جاندا اے نا، اوہدے واسطے جینا دوبھر ہو جاندا اے۔ 6 مہینے صرف سیدزادی جیندی رہی اے۔ مصطفیٰ جان رحمت دا وصال ہویا، میرے کریم نے پردہ فرمایا۔ ساری زندگی جیہڑی 6 مہینے رو رو کے گزاری۔ حسن مجتبیٰ فرماندے نیں کہ سیدہ پاک میری امی جان یا مصطفیٰ واسطے ڈھیر روندیاں ہن یا مصطفیٰ دی گناہگار امت واسطے ڈھیر روندیاں ہن۔ اللہ اکبر کبیرا۔ حسن پاک فرماندے نیں کہ سیدزادی مصطفیٰ دی امت دی بخشش دی دعا کردی اے۔ میں پچھیا، اماں، ساڈے واسطے؟ فرمایا، نانا بڑیاں کر گیا نیں، میں انہاں دی فکر کراں جنہاں دی فکر ساری زندگی بابا کردا رہیا۔ واہ سیدزادی واہ، قربان تھی ونجاں، صدقے جاواں تیری نسل پاک میں ہے بچہ بچہ نور کا، تو ہے عین نور، تیرا سب گھرانہ نور کا۔ سیدزادی آئی، عرض کیتی، نانا، اپنے وی ساری نیکیاں۔ تساں آکھیا حسین شہید ہوسی، حسین دی شہادت دا وی نیکیاں، حسن پاک نوں زہر دتا جاسی، انہاں دی قمیض میں ہک پلڑے رکھ دتا، تساں سر چا لو۔ میرے کریم نے فرمایا، زہرا، توں لخت جگر ہے، توں نور نظر ہے، پر مینوں امت دا غم رلاندا ہے، امت دی بڑی ڈاڈھی پریشانی ہے۔ اجے ایہا گل ہوندی پئی، رب فرمایا، جبریل۔ جی رب جلیل۔ فرمایا، ونج یار کول، دھیاں بوہے تے سوالی بن کے آ جاون، خالی نہیں مڑنا۔ دھیاں بوہے تے سوالی بن کے آون، خالی نہیں مڑی دا۔ تینوں اذن شفاعت دیساں، توں آہندا جاویں، میں بخشدا جاساں۔ پیش حق مژدہ شفاعت کا سناتے جائیں گے، خود روتے ہمیں ہنساتے جائیں گے۔ خدا نے وسعتیں دی ہیں دامن محبوب کو، جرم کھلتے جائیں گے اور وہ چھپاتے جائیں گے۔ ایہہ مصطفیٰ دا پیغام ہے۔ کریم دی غلامی کرو، کریم دی ہر نسبت دا حیا کرو، صحابہ دا حیا، اہل بیت نال پیار، سوہنے دی سنتاں دا تے عمل کرو۔ پنج ٹائم دے نمازی، ماں پیو دا دل نہ دکھاؤ، بھین بھرا، نکے ماڑے سوڑے نال حیا کرو، ہو سکے تے کسے دا بھلا کرو، کوشش کرو کسے دا مندا نہ ہو جاوے۔ ایہہ موٹیاں موٹیاں گلاں بھائی جان ذہن رکھ لو، عمل کر لو۔ ساڈا تے شافی وی خدا، رازق وی خدا، تے اس رازق دا محبوب وی احمد مصطفیٰ۔ تے پھر ساڈا، اب شیخ عبدالحق محدث کہندے ہن، ساڈا جھیڑا ہی دو کریماں دے درمیان ہے۔ ہک بخشاون والا ہے، دوآ بخشن والا۔ ہک آہندا میں بخشایوں بغیر جانا نہیں، تے دوآ آہندا خالی اساں وی نہیں کھلنا۔ توجہ ہے نہیں؟ اللہ پاک سوہنے نبی دے ذکر دا صدقہ بھائی جان دے درجے بلند۔